بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، اج دا موضوع ہے ترے چیزاں، تن۔ ویہڑکا وگ چردا، مس پھوٹ گبھرو، کڑی چھاتی پھٹدی، انھے یار تنے۔ بدلی تتر کھنبھی، بندہ ککا کہرا، رن مچھاں والی، بے اعتبار تنے۔ بدلی تتر کھنبھی، بندہ ککا کہرا، رن مچھاں والی، بے اعتبار تنے۔ ماپے حسن جوانی اے رب جانے، مڑ کے نہیں ملدے دوجی وار تنے۔ زر زن تے ہور زمین اے وی، لڑائی جھگڑا دین ابھار تنے۔ زر زن تے ہور زمین اے وی، لڑائی جھگڑا دین ابھار تنے۔ پرانا سائیکل تے گڈا تے رن بڈھی۔ پرانا سائیکل تے گڈا تے رن بڈھی، چنگے بھلے نوں کرن بمار تنے۔ پالا پوس تینوں، دھپ گوریاں نوں، چکی کنجری نوں سمجھن بھار تنے۔ تماکو چھکنی رن، وڈھی خور حاکم، پت لاڈلا کرن خوار تنے۔ اک پیر فقیر تے ہور ملاں، منگ کھاونے دی کردے کار تنے۔ اک پیر فقیر تے ہور ملاں، منگ کھاونے دی کردے کار تنے۔ چیتا باز تے ہور کمان تنے، چنگا لف کے کرن شکار تنے۔ چیتا باز تے ہور کمان اے وی، چنگا لف کے کرن شکار تنے۔ اندر کدی وی نہیں ایہہ رہ سکن، مکھی کنجری رن بدکار تنے۔ اندر کدی وی نہ ایہہ رہ سکن، مکھی کنجری رن بدکار تنے۔ ککڑ کاں کمبوہ دنیا جاندی اے، قبیلے اپنے دے پالن ہار تنے۔ ککڑ کاں کمبوہ دنیا جاندی اے، قبیلے اپنے دے پالن ہار تنے۔ ہوندے ایہہ قبیلے دے سخت دشمن، جٹ سنڈھا تے ہور سنسار تنے۔ جٹ سنڈھا تے ہور سنسار تنے۔ ایہہ سدا نہ بندے دے کول رہندے، مال جوبن تے ہور اقتدار تنے۔ تماکو مرچ افیم جے ہون مٹھے، فیر سمجھو ہین بیکار تنے۔ تماکو مرچ افیم جے ہون مٹھے، فیر سمجھو ہین بیکار تنے۔ جوائی کڑم تے کمی جے ہون کوڑے، کرن رج کے فیر خوار تنے۔ جوائی کڑم تے کمی جے ہون کوڑے، کرن رج کے فیر خوار تنے۔ جھوٹ بول کے رزق کماندے نیں، قصائی موچی تے ہور سنار تنے۔ تے بارش ویکھ کے سخت گھبرا جاندا، کھوتا اونٹھ بکری لگاتار تنے۔ کاہن ساہن تے ہور بھلوان، ایہہ وی پرایا مال ہی کھان نادار تنے۔ چور یار تے عاشق، چور یار تے عاشق ہر ویلے، اوہ رکھن قسماں نال ویہار تنے۔ اک دھڑتھ دلالی تے ویدگی، کریے کدی نہ ایہہ ادھار تنے۔ ہین صحت انسانی دے سخت دشمن، کھانسی نزلہ تے ہور بخار تنے۔ اوہ نہیں رنگ توں بد رنگ ہون دیندے، نچھ پد تے ہور ڈکار تنے۔ نہیں رنگ توں بد رنگ ہون دیندے، نچھ پد تے ہور ڈکار تنے۔ نائی دائی قصائی، ایہہ ہر ویلے رہن وچ سودک لگاتار تنے۔ نائی دائی قصائی، ایہہ ہر ویلے رہن وچ سودک لگاتار تنے۔ اوہ بیگی بادشاہ یکا وی ہون بھاویں، دکی رنگ دی جاندی اے مار تنے۔ بیگی بادشاہ یکا وی ہون بھاویں، اوہ دکی رنگ دی جاندی اے مار تنے۔ عشق مشک اسمان تے چن چڑھیا، گجھے رہن نہ ایہہ گلزار تنے۔ عشق مشک اسمان تے چن چڑھیا، گجھے رہن نہ ایہہ گلزار تنے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔